گلشن دا تازہ پھول کھڑیا تواڈی بھرپور تاریخ یار اسی انہاں دی جتیاں دی کھا کر سید دی ذات تواڈی بھرپور تاریخ تشریف لے کے انہاں سید عامر حسین عامر صاحب بسم اللہ الرحمن الرحیم پٹوا کے خیمے دریا توں پٹوا کے خیمے دریا توں علی اصغر دے تسے لب دیندہ ہے پٹوا کے خیمے دریا توں علی اصغر دے تسے لب دیندہ ہے گناہگار جے ہورنو پاکاں توں لائے توڑ دی بخشش جب دیندہ ہے گناہگار جے ہورنو پاکاں توں لائے توڑ دی بخشش جب دیندہ ہے اور رب پالے آبر چھانن کان ایک دیوا دا دی شب دیندہ ہے رب پالے آبر چھانن کان ایک دیوا دا دی شب دیندہ ہے وات لاش 71 چاون دا وڈا صبر حسین نو رب دیندہ ہے پٹوا کے خیمے دریا توں علی اصغر دے تسے لب دیندہ ہے گناہگار جے ہورنو پاکاں توں لائے توڑ دی بخشش جب دیندہ ہے اور رب پالے آبر چھانن کان ایک دیوا دا دی شب دیندہ ہے وات لاش 71 چاون دا وڈا صبر حسین نو رب دیندہ ہے ہزاراں سجدے رب سائیاں بیگانے نال نہیں رلیا ہزاراں سجدے رب سائیاں بیگانے نال نہیں رلیا بے ایمانہ نال بے ایمانہ دے یرانے نال نہیں رلیا اور میں منگتا ہاں معصومہ دے گھرانے پاک دا بر میرا وکھرا مقدر ہے زمانے نال نہیں رلیا ہزاراں سجدے رب سائیاں بیگانے نال نہیں رلیا بے ایمانہ نال بے ایمانہ دے یرانے نال نہیں رلیا میں منگتا ہاں معصومہ دے گھرانے پاک دا بر میرا وکھرا مقدر ہے زمانے نال نہیں رلیا ٹھڈے ساں نال منہ چوں نکلی گل ٹھڈے ساں نال منہ چوں نکلی گل پوری ہوئے اثر زبان تے دے ٹھڈے ساں نال منہ چوں نکلی گل پوری ہوئے اثر زبان تے دے نیرا صبر بھی نہیں کچھ کرم دا حصہ ہر آبر قیمتی زان تے دے نیرا صبر بھی نہیں کچھ کرم دا حصہ ہر آبر قیمتی زان تے دے ہانج ترون تے آنکھ دا بڑھون نہ رہے دوکھ بدلے سوکھ ارمان تے دے رول رول کے ہٹ گئی زندگی دا کچھ رب سائیں اجر جہان تے دے رول رول کے ہٹ گئی شاباش کچھ رب سائیں اجر جہان بہت اچھا شکریہ جی میں تا مول تائیں تینوں سائے دیتیاں میں تا مول تائیں تینوں سائے دیتیاں کہیں ایک تے دل دی وون لائے آج آبر شاہ میری ڈھوک پئیے کر پوری بے شک ہون لائے اور میرے ساج دے چمن چو پیار دیاں باویں پھولتے کلیاں چون لائے جے اونج لاجپال صدینہ ہیں واتج ایک نہیں میں نو پون لائے
او بھی میں لاچار دا دل لیا او بھی میں لاچار دا دل لیا جیڑا ترکے دی 10 چونڈ بانا ہے تینو آبیر لوڈ بھی گاڑیا چاہ موڑ میں دی ذات نو کونڈ بانا ہے او میرا اس سے زان تک اکھ دینو کر اپنے ظرف نو ٹونڈ بانا ہے او میں سجن غریب دا آسرائی جیڑا ملک دے منہ تے پھونڈ بانا ہے شکریہ سانگا بنیا پیار دے پھلاں دی سانگا بنیا پیار دے پھلاں دی بری جولیاں بھاریاں حصے رل وسن دے سیرے گال پا کے دتی سیت نو ہاریاں حصے اور ریتا جن پریت دی آبر شاہ نامول بھی ساریاں حصے ہاتھ شکر رب دا نہیں چھٹے گلاں اگلیاں ساریاں حصے ضیاء اللہ صاحب جی میں لکھیا ہے کہیں لکھ دے نو میرا لکھیا بھی کہیں ایک لکھنا ہے میں لکھیا ہے کہیں لکھ دے نو میرا لکھیا بھی کہیں ایک لکھنا ہے میرے ہنجواں تیری نفرت نو میرے منہ تے لڑنا ہے بیک لکھنا ہے ارمانہ ساج دے پھڑکنا ہے میرے ہاتھے آبیر پھیک لکھنا ہے کانڈ مگروں لکھ دیاں ویک بویں میرا مرن بھی تین دی سیک لکھنا ہے اور رنگ رنگی دی دنیا چاون دا رل مل کے پیار چنا رکھیا رنگ رنگی دی دنیا چاون دا رل مل کے پیار چنا رکھیا کہیں عاشق تپ دے تھال دے وچ رول پھول تسکین دی چھان رکھیا اور چن مکھنا رنجون سنیا ہے نہیں پیار دا نا کہیں ماں رکھیا کہیں جدن بھی پوچھیا بیر شاہ سا تیرے نا تے ہاں رکھیا شکریہ رنگ رنگی دی دنیا چاون دا رل مل کے پیار چنا رکھیا کہیں عاشق تپ دے تھال دے وچ رول پھول تسکین دی چھان رکھیا چان مکھنا رنجون سنیا ہے نہیں پیار دا نا کہیں ماں رکھیا کہیں جدن بھی پوچھیا بیر شاہ اسا تیرے نا تے ہاں رکھیا جیڑی گل تے اڑنا ہے اڑ وینا ہے کوئی سوچ سنبھال تے چیڑ نہ بن جیڑی گل تے اڑنا ہے اڑ وینا ہے کوئی سوچ سنبھال تے چیڑ نہ بن تیرے منہ تے مٹھیاں ٹھاندیاں ہیں نا کوڑیاں بول حریر نہ بن تیرے منہ تے مٹھیاں ٹھاندیاں ہیں نا کوڑیاں بول حریر نہ بن بالے وائے تو گات نہیں سوکڑے گل کئی ہانج یا ہانج دی سیر نہ بن بھائی وال تو بن میرے درداں دا میرے سر دی یا بیر پیر نہ بن شاہ جی شیر وقت پڑھا کمال ہے جیڑی گل تے اڑنا ہے اڑ وینا ہے کوئی سوچ سنبھال تے چیڑ نہ بن تیرے منہ تے مٹھیاں ٹھاندیاں ہیں نا کوڑیاں بول حریر نہ بن بالے وائے تو گات نہیں سوکڑے گل کئی ہانج یا ہانج دی سیر نہ بن بھائی وال تو بن میرے درداں دا میرے سر دی یا بیر پیر نہ بن اور کدی رب نہ رسیاں بدلی ہے قسمت تقدیر سیانا بن کدی رب نہ رسیاں بدلی ہے قسمت تقدیر سیانا بن ہاتھ جوڑیاں زوریاں کیتیاں بھی بولی کدا تصویر سیانا بن اور نیت اپنے ہانچ مینیاں دے مارے نہ کر تیر سیانا بن تیرے ہر تو جیڑے وکھرے ہیں میرا عابر پیر سیانا بن ساجی ہو گیا اسی آئی میری قدر دا پاک تائیں روان دی تانی وطنا ہے
او میرے وانگ نبھاونی کہیں مینو اے بھی آبر جانی وطنہ ہے پچھتا کے سنجیاں جاگانو میری ڈھوٹ چھانی وطنہ ہے او مینو مار کے قاتل زندگی دا بنیا آپ مکانی وطنہ ہے اللہ تعالیٰ تیری زندگی کرے نویں سجن بنائیں دیاں عابر شاہ موٹ لا دیاں رکھیاں ویکھیں پھوڑی سنگت سہیلی کڑمیاں نہیں بچپن دیاں سکھیاں ویکھیں اور نہ مننے جے منتاں ہاڑیاں نو میری روندیاں اکھیاں ویکھیں لمبی جر دی لائیں نہیں ساڑ ویسن میرے دل دیاں پکھیاں ویکھیں استاد جی ایک شعر بھئی کداں جے تائیں لاج دیاں نہ ڈٹھیاں کداں جے تائیں لاج دیاں نہ ڈٹھیاں تھوڑے کئی نہ آنکھ دے پردے کہیں پرد نشین نو عابر شاہ پوڑے کئی نہ آنکھ دے پردے اور جداں پوڑیا پور حیاواں دا جڑے کئی نہ آنکھ دے پردے وقت آپ نو پردے کرنے پائے مڑے کئی نہ آنکھ دے پردے ہے سچ فرمان گناہانو چاہ دھوندیے توبہ توبہ ہے سچ فرمان گناہانو چاہ دھوندیے توبہ توبہ بندے توبہ کر کے بوڑ کرن راج روندیے توبہ توبہ بندے توبہ کر کے بوڑ کرن راج روندیے توبہ توبہ کارنال جہان تقاضا عابر ودی لوندیے توبہ توبہ بندے مرن پتھالی تے کوڑ کرن دے نال ہوندیے توبہ توبہ اور پئی ڈلن حیاتی غربت دا سیروں سورائی ڈلیا کوئی نہ گتے زور گبیریاں عابر شاہ کہیں سینہ ملیا کوئی نہ لوہاں لیاں سہی پر کہیں ویلی میری جال نو جلیا کوئی نہ جہنداس رہا پردیساں چوں او سجونی ولیا کوئی نہ ہتھو سکھنا ہاں تیرے پیار وچوں جو وٹیاں بھرنیاں پئیاں اکھی نیویاں بوئیں دیر ودیاں ہن اکھی پٹیاں بھرنیاں پئیاں اکھی نیویاں بوئیں دیر ودیاں ہن اکھی پٹیاں بھرنیاں پئیاں ہر حکم دا بارے پیراں تے سیروں سٹیاں بھرنیاں پئیاں ودا عابر وکن بازار آیاں تیری چٹیاں بھرنیاں پئیاں سمجھایا ہے تینوں سواری تو جاننا ہے کوڑ میں نو لبنا میری گول زردہ لابا سے زردار اروڑ میں نو لبنا تیرے کول جو ہاں تائیں ساد لینا ہے میں نو عابر بوڑ میں نو لبنا اور تو آنا شالا دھوڑ اڈی جدہ اٹھ گئی دھوڑ میں نو لبنا کیا بات ہے شاہ کیا بات واہ واہ جزاک اللہ